ہو نہ اکا بکا بھائیا، گل تے رہو بس پکا بھائیا۔ ناصر شاہ توں دل نوں رونا اے، عشق نہیں چھڈدا پھکا بھائیا۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ تے بڑی اک مزیدار گل لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ پوری دنیا دی عورتاں جناب، کچھ انہاں دے چند رشتے ہوندے نے جنہاں تے مطمئن ہوندیاں نے، ہر رشتے تے مطمئن نہیں ہوندیاں۔ جیہڑی بیٹی ہے، اوہ اپنے باپ دے گھر بڑی مطمئن ہوسی، باپ بھاویں جیڈا مرضی غریب ہووے، اوہ بڑی مطمئن ہوسی کہ جو کچھ میرا باپ میرے واسطے کر سکدا ہے، اس تے اوہ مطمئن نے۔ تے جناب، اگر کوئی بھنیئی رلاویں ہووے مامے دی، تے اوہ مامے تے بڑی مطمئن ہوسی۔ اگر کوئی بھتیجی ہووے آدے چاچے دی رلاویں، تے اوہ اس تے بڑی مطمئن ہوسی۔ اگر ماں ہے تے اوہ آدے بیٹے تے بڑی خوش ہوسی، اس تے مطمئن ہوسی۔ اگر بھین ہے تے اوہ اپنے بھرا تے بڑی مطمئن ہوسی۔ اگر ایہہ مطمئن نہیں ہوندی تے اک معصوم رشتہ ہے شوہر دا، ایہہ اس تے مطمئن نہیں ہوندی۔ اور جنہاں نوں تجربہ ہے، جیہڑے شادی شدہ، تہانوں تجربہ ہوسی، جیہڑے نہیں او تہانوں تجربہ ہو جاسی۔ عورت اگر مطمئن نہیں ہوندی تے ایہہ جناب آدے شوہر تے نہیں ہوندی، اوہدی نکی نکی گل تے وی شک کرنا، شبہ کرنا، اور ایہہ اس تے مطمئن نہیں ہوندی۔ باپ اگر چینکچی تے وی لے جاوے نا تے گلاں کردی ویندی ہوسی، میرا باپ، میرا باپ اج مینوں چینکچی تے لے گیا، رکشے تے لے گیا۔ تے خاوند اگر جہاز تے وی بٹھا دیوے نا تے کہہ دیسی، ہن میرے واسطے بس ایہہ جہاز ہی رہ گیا ہے۔ مطلب مطمئن نہیں ہوندی۔ اوہ اک بندہ آ نا تے اوہ رات نوں کدے گڈی تے جا رہیا تے گڈی غلطی نال چھاؤنی وڑ گئی۔ اگوں ہن فوجیاں پکڑ رکھیا۔ جدوں فوجیاں نوں پچھیا، "ایدے کدے آیا ہے؟" فوجیاں نوں بڑا کٹیا ماریا تے انہاں نوں خبردار وی کیتا بھئی آئندہ واسطے ایہو جیہی غلطی نہ کریں۔ اوہ گھر آیا تے گھر بیوی پچھن لگ پئی بھئی راتی کتھے آ؟ اس بڑیاں صفائیاں دتیاں، اس آکھیا، "نہیں، نہیں، توں راتی ہاں کتھے؟" گل گل نال اکو ہی گل کرے، "نہیں، راتی توں کتھے آں؟" بڑا پریشان شوہر۔ دوسری رات اوہ جناب اس نوں گڈی تے بٹھایا تے لائے تے فیر چھاؤنی نوں جان بجھ کے وڑ گیا۔ اگوں فوجیاں فیر پکڑ لیا، انہاں بندوقاں تان لئیاں، انہاں آکھیا، "تینوں کل نہیں منع کیتا بھئی ایدے نہ آویں، ایدے تینوں اسی فیر مار دینا ہے۔" اس آکھیا، "یار، فیر مار دیوے ہے، پہلے اگلی سیٹ تے میری بیوی بیٹھی ہے، اوہنوں جا کے دس دیو کہ میں کل رات کتھے آساں۔"